بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی قل لازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا، حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے۔ اجدہ پروگرام محترم بھائی عبدالوحید صاحب، مولانا حسن مدنی صاحب، علماء، طلباء، مسجد انتظامیہ، جماعتی، نواسی، نوجوان جن بھائیاں محنت کیتی ہیں، اللہ پاک قبول فرمائے۔ مولانا عبدالرحمن محمدی صاحب، مولانا ذیشان مدنی صاحب، علاقہ بھر کے معزز علماء اور شان اسلام قاری احمد اقبال شاہین صاحب، علماء، طلباء، اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے۔ حضرات، خواتین اہل بیت، بالخصوص سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ دا تذکرہ سن چکے ہو۔ سیدہ خدیجہ دے بدن جو اللہ پاک نے 2 بیٹے اور 4 بیٹیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو عطا فرمائی ہیں۔ ایک بیٹا سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالی عنہ دے بدن میں جو دیتا ہے۔ 3 بیٹے بچپن اندر فوت ہو گئے، بچیاں جوان ہوئیاں، پھر اگے شادی۔ مزید 3 بیٹیاں نبی پاک کی زندگی اندر فوت ہو گئی ہیں۔ ایک آپ کی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی وفات دے 6 ماہ بعد فوت ہوئی ہیں۔ حضور دیاں بیویاں بالاولا اہل بیت اندر شامل، آپ دیاں بیٹیاں نواسے نواسیاں، اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عقیل، اولاد جعفر، اولاد عباس رضی اللہ تعالیٰ عنہ، بنو ہاشم والے جنہ تے صدقہ لینا کھانا نبی پاک نے حرام قرار دیتا ہے، وہ آپ دے اہل بیت نے۔ اہل بیت کو اللہ پاک نے اچھیاں کر دیتا ہے۔ حضرات، میں حضور دیاں بیٹیاں دے متعلق کوئی مختصر جا تذکرہ کرنا چاہنا۔ بعض آندے نے آپ دی ایک کوئی بیٹی ہے سیدہ فاطمہ آنکھو رضی اللہ تعالی عنہ۔ ایسے لوگوں نے اللہ پاک کو ڈرنا چاہیے، خوف خدا، کہ قیامت والے دن کیڑا منہ لے کے اللہ پاک دی عدالت اندر پیش ہونا ہے۔ حضور دیاں سکیاں حقیقی کل 4 بیٹیاں، 3 بیٹیاں دا سرے تو انکار کرنے والے کیا ڈر نہیں ہوندہ؟ میدان معاشر اندر اگر نبی پاک دی بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ، دوسری بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ عنہ، تیسری ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ، ان تینوں بیٹیاں نے مقدمہ درج کروا دیتا، رب دی عدالت اندر اپنے ابو کو کہہ دیتا کہ بابا جی اے او بد نصیب ٹولہ ہے جنہ سرے تو انکار کیتا کہ اسی تو اڈا خون ہی نہیں، بیٹیاں ہی نہیں، تو ایسے بد نصیباں دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کیڑا منہ لے کے پیش ہونا ہے؟ کیا پڑے گا رب دی عدالت اندر؟ کیا پڑے گا؟
قیامت آن والی ہے، فیصلے ہونے والے ہیں. کسی بندے نے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو گال کڈی تے جو بندہ بولیا گال کڈی تے بول کے آندے نے قیامت نہ آنی ہوندی تے میں تینوں ہنے جواب دیندا. قیامت آنی ہے تے اللہ پاک آپ پہ یہ دا حساب کر لے گا. گل سمجھ آ رہی؟ ایک بندے نے گال کڈی، فرمایا میں تینوں جواب نہیں دینا. کیوں؟ قیامت آنی ہے، ان دا حساب و کتاب رب آپ پہ کرے گا. اگر قیامت نہ آنی ہوندی تے پھر میں تینوں جواب دیندا. ایسے بد نصیباں نوں اللہ کو ڈرنا چاہیے جڑے ایک گال کھلے عام کرتے پھرتے کہ اسی مندے ہی نہیں آپ دی کوئی بیٹی ہے. حضرات قرآن کہہ رہے ہیں ایک نہیں دو نہیں، دو نال بہتیاں جمع دا سیگا. کل نبی پاک دیاں 4 بیٹیاں نے. کنیاں نے بولو؟ بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہ، دوجی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ، تیسری بیٹی ام کلثوم رضی اللہ تعالی عنہ، چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. قرآن آندا ہے فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما. اللہ پاک فرماتے ہیں میرے محبوب جی اعلان کر دیو پہلے اپنی بیویاں نو کل ازواج کا، پہلے اپنی بیویاں نو کہو، پھر فرمایا وبنات کا، اپنی بیٹیاں نو کہو. بیٹی نہیں بیٹیاں جمع دا سیگا ایک نہیں. نبی پاک دیاں کل 4 بیٹیاں کنیاں؟ جڑے 4 والے نے بان چوک کے جواب دیو کنیاں؟ وَبَنَاتِ کا وَنِسَاءِ الْمُؤْمِنِينَ. عام ایمان والی بیبیاں مومنات نو کہہ دیو یا اللہ کی آنکھاں. فرمایا یدنین علیہن من جلابیبہن. نی بیبیو جدوں گھراں چوں باہر جایا کرو پردے کر کے جایا کرو، چہرے چھپا کے جاؤ، جسم نو لکا کے جاؤ. یا اللہ جڑیاں بیبیاں پردہ کرن ملے گا کی؟ فرمایا ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما. پردہ کرن والیاں پہچانیاں جان گیاں، ازار تکلیف تو بچا دیتیاں جان گیاں. فرمایا جڑیاں بیبیاں پردہ کرن این عرفن، پہچانیاں جان گیاں کہ پردہ کرن والیاں نیکوکار بیبیاں اللہ والیاں بیبیاں نے تکلیف اور احساس تو بچا دیتیاں جان گیاں. تھوڑی توجہ ہے؟ اچھا گوڑے چھڑو ادھر میری طرف دیکھو. میں ذرا اوکھا سوال نہیں کرنا، اوکھے اوکھے قاری صاحب نے کر لینے، میں تھوڑا سوکھا یا سوال کرنا ہے. اے 14 اگست نو ایک بی بی مینار پاکستان پہنچی بغیر پردے تو، کپڑے تنگ. اے ویڈیو ویکھی جے اور خبر سنی جے؟ سنی ہے خبر. دیکھو نا سوکھا یا سوال سارے بولنے ہر بندے نو ہوتا ہے. میں انجنے ہی سوال تو کرنے اوکھے نہیں کرنے. اچھا او پردہ کر کے برخہ پا کے گئی سی یا بغیر پردے تو؟
تے پھر جو ان دے نال حالات ہوئے ذلت رسوائی دا سامنا، خود بھی بدنام، پہنا پرا بھی بدنام، ویڈیو پوری دنیا تے ہن تک ویڈیو چل رہی ہے، ذلت دا سامنا کرنا پہ۔ اچھا دوسرا سوال، ان دے 2 یا 3 دن بعد ایک بڈی نے چنگا میک اپ ہو گیا ہے، رکشے دے پچھلے پاسے بیٹھی ہے تے ایک منڈا موٹر سائیکل تو اتریا، دوڑ کے اون دے نال جو کچھ کیتا، ویڈیو بن رہی، یہ بھی بیٹھی ہے؟ ہاں بیٹھی ہے۔ حضرات دسو جڑی رکشے دے پیچھے بیٹھی سی انہیں پردہ کیتا سی؟ برخا کو ٹوپی والا بلیک برخا چہرہ، پیراں تے بھی دستانے تے ہتھاں تے بھی دستانے جاڑے، اور پردہ کیتا نہیں۔ حضرات یہ دونوں بیبیاں نو ذلت رسوائی بدنامی ہوئی کہ نہیں؟ رسوائی دا سامنا کرنا پیا۔ اچھا انہاں پردہ کیتا سی یا بغیر پردے تو؟ بغیر پردے تو ذلیل ہوئیاں کہ نہیں؟ گج کے بولو، تسی یہی ڈری جاندے ہو جویں اتھے آن لگیاں نے، دسو ذلیل ہوئیاں کہ نہیں؟ ہن ذرا قرآن سنیا جے، قرآن آندا ہے، فرمایا یدنین علیہن من جلابیبہن، رب فرما رہے نے بیبیوں جدو گھراں چوں باہر جاؤ پردہ کر کے چہرہ چھپا کے جسم نو لکا کے جاؤ، ملے گا کی؟ فرمایا ایعرفن فلا یؤذین، رب فرما رہے نے جڑیاں بیبیاں پردہ کرن اے پہچانیاں جان گیاں کہ نیک اللہ والیاں بیبیاں نے ایزا اور تکلیف تو انج دی ذلت رسوائی تو بچا دیتیاں جان گیاں۔ اے جڑا انہاں دوواں بغیر پردے تو بازار اندر تنگ کپڑے پا کے جان والیاں بیبیاں نہ ہویا ہے نا، اسے ذلت رسوائی تو اللہ پاک فرماندے نے او بیبیاں بچ جان گیاں جڑے پردہ کرن گیاں۔ اللہ کرے ساڈیاں ماواں بہناں نو قرآن سمجھ آ جائے۔ خدا دی قسم جینا رب تے رسول دی نافرمانی کیتی ہے، دنیا اندر ذلت دا سامنا، اور جڑی اللہ تے اون دے رسول دیاں تابع دار بن جان، رب ایتھے بھی عزتاں بچاندا ہے، رب کل قیامت نو بھی عزت دے کے جنت دا وارث بنا دے گا۔ ایعرفن فلا یؤذین، قرآن کہہ رہے ہیں پردہ کر لو بیبیو، چہرہ چھپا کے چلو، برخا نہیں تے کم از کم نقاب ہی کر لو۔ یہ نقاب نہیں کیتا جاتا آج کل تے اللہ واسطے دتی جاندے نے ماسک، یہی چاڑی جاؤ، چلو نالے پردے دا پردہ نالے چہرہ ہی، اور کرونا دے ڈر تو ہی بوتھا لکا لو، لکاؤ تے صحیح کم از کم۔ حالانکہ تسی ویکھیا ہونا انہاں دوواں نے ماسک بھی نہیں چھاڑیا، انجی گل ہے، بول دے نہیں۔ ایعرفن فلا یؤذین، کاش انہاں پردہ کیتا ہوندا تے ذلت رسوائی تو بچ جاندیاں۔ جدوں انہاں دے حضرات پردہ ہی نہیں، کوئی ایمان والی گل ہی نہیں، کوئی نیک بیبیاں والی صفت ہی نہیں، تے پھر ذلیل ہوئیاں نے۔ میں خدا دی قسم جنہاں دے دل اندر اللہ دا ڈر ہے، خوف خدا ہے، ایمان والیاں ڈرن والیاں بیبیاں، رب کو ڈرن والیاں بیبیاں، انہاں نال گل کرنا چاہنا، گزارش کرنا چاہنا، خدا را بازار جاؤ، مجبوری تے ضرورت جا سکدیاں ہو، شریعت نے دسیا ہے سڑک دے کنارے ترنا ہے، درمیان کے روڈ بلاک نہیں کرنا، دبے پاؤں جانا ہے، تے سڑک دے کنارے ترو، چہرہ چھپا کے جاؤ، انجلی خوشبو نہ لاؤ کہ سارا محلہ پریشان ہو جائے۔ اگر بننا ہے تو خامد واسطے، سمرنا ہے خامد واسطے، میک اپ کرنا ہے خامد واسطے، یہ جائز ہے۔ اتنے خامد بچارا باہروں تھکیا کٹیا ہوندا ہے، اندے وچوں بدبو نہیں جاندی، پسینے دی ماری، بدبو دی ماری، کدے شوگر لو، کدے بلڈ پریشر آئی، تے پریشان خامد، تے جے بازار جانا ہوئے تے سویرے اٹھ کے اڈیاں کوچن لگ جاندی ہے، اتر تے خوشبو بازار اندر بن سور کے جاندی ہے، خامد واسطے بوتھا نہیں دھوندی۔ اللہ پاک ایسی عورت نو ہدایت نصیب کرے، آمین کہو، کہہ دیو آمین۔ میں عرض کر رہے ہیں، فرمایا یدنین علیہن، ایک گل یاد رکھے جے خدا دی قسم خامد واسطے خوشبو لگائے، کرے نوے کپڑے پائے، تے مہندی لگائے، تے سرخی پاؤڈر کرے، کرے خامد واسطے تیار ہونا جائز ہے۔ بازار لوگوں بغیر پردے تو تیاری
جائز نہیں. اللہ پاک عمل کی توفیق نصیب فرمائے. میں عرض کر رہی ہوں یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یعذین وکان اللہ غفورا رحیما. آمینہ دے لال فرما رہے نے آقا فرما دے نے جیڑی بی بی چار کام کرے. ادھر میری طرف دیکھو. کام چار نے اللہ پاک کے دل جنت دے اٹھے دروازے کھول دیں گے. کڑے کڑے چار کام. پہلے نمبر تے پنجے نمازاں. جیڑی بی بی ایک دن اندر پنجے نمازاں پڑھن والی, ماہ رمضان دے روزے رکھن والی, اپنے جسم دی حفاظت کرنے والی اور اپنے خاوند دی تابعداری کرنے والی, صلت خمسہ صامت شہرہ حافظت فرجہ وعطاعت بالہ. ایک دن اندر 5 نمازاں, ماہ رمضان دے روزے, جسم دی حفاظت, اپنے خاوند دی خدمت. جڑی بی بی 4 کم کر دیے خدا دی قسم قیامت دن ہوئے گا. آقا فرماندے نے اللہ پاک کے دلی جنت دے 8 دروازے کھول دے گا. آواز آئے گی بی بی 8 دروازے کھل گئی. جس دروازے چوچی کر دے جنت دی مہمان بن جا. کام کنے نے؟ اچھا سچی دسو اوکھے نے؟ اوکھے کم ہے؟ بالکل سوکھے کم. پنجے نمازاں, ماہ رمضان دے روزے, تے میری طرف کھیا جے خاوند دی خدمت, جسم دی حفاظت. اور نیک زنانی جدوں, نیک بیوی جدوں جنتانو جاوے گی, 17 حورا اتے حکم چلاوے گی. سلمہ رضی اللہ تعالی عنہ ماں جی سوال کر دیا میں, اے محبوب جی جنت دیا حورا افضل نے یا دنیا دی عورت؟ آقا فرماتے نے دنیا دی نیک عورت افضل ہے, جہدے اندر اے خوبیاں ہون, خامد دی خدمت گزار ہے, اللہ رسول دی تابعدار ہے. خدا دی قسم دنیا دی نیک عورت جنتی حورا نالو افضل دے اللہ ہے. کئی حورا اندیاں نکرانیاں بن کے جنت اندر رہن گیا. یہ 17 حورا ہوتے حکمرانی کرے گی. اور نیک زنانی جدوں جنتانو جاوے گی, 17 حورا ہوتے حکم چلاوے گی. ہر ایک حور اونو پوچھنو آوے گی, اللہ پاک دی قسم حورا پوچھن گیا نی بی بی تینو شان کیویں ملیا, اے مقام کیویں ملیا؟ اے آکھے دی دنیا تے میں ایک عمل کمایا سی, جڑا اکائی تواڈی قسمت وچ نہیں آیا سی. کر کے نکاح حکم رب دا بجایا سی, تے کیتا سی راضی خاوند تائیں. خاوند نو راضی رکھن والیاں نبی پاک فرماندے نے جنتی عورتاں دی صفت کی ہے. کیڑیاں بی بی جنت اندر جان گیاں, کیڑیاں عورتاں جنت اندر جان گیاں؟ آقا فرماندے نے گل سنیا جے, او بیبیاں جڑیاں اللہ تے اودے رسول دیاں تابعدار, جسم دی حفاظت کرنے والیاں. خاوند وانڈے چلا جاندا ہے, خاوند دی عزت دی حفاظت کردیاں, خاوند دی اولاد دی حفاظت کردیاں, خاوند دے مال دی حفاظت کرنے والیاں. اے بیبیاں کدی بھی نیک نہیں. خاوند دکان دے گیا وانڈے تے پچھوں اپنے بھراواں نوں میکیاں نوں فون کر دیتا, آ جاؤ او جاڑاں پے گئیاں نے, لے جو دل کردا ہے. خاوند تو چوری چوک کے مال اپنے میکیاں نوں پہنچان والیاں چوری
چوری خدا دی قسم کدے بھی نیک نہیں ہو سکدیاں رب ذوالجلال دی قسم ہے خاوند دی اجازت تو بغیر بوتھا چوک کے گلی بازاراں دی زینت بنن والیاں خاوند ناراض ہے ادھر میری طرف کھیا جے جس بندے نو خاوند نا پسند کرتا ہے اینو اپنے گھر دے اندر داخل ہون دی اجازت دین والیاں کبھی بھی نیک نہیں ہو سکدیاں خاوند دی غیر موجودگی اندر او دی عزت دی حفاظت کرن اولاد دی حفاظت کرن تے مال دی حفاظت اور اگلی گل سنیا جے آقا فرماندے نے اگر خاوند ناراض ہو گیا ہے بیوی اٹھ کے اپنے خاوند دے کول آ جاندی ہے آکڑ کوئی نہیں ریاکاری تکبر کوئی نہیں آج سیدھے نال اٹھ کے خاوند دے کول آئی ہے اپنا ہاتھ خاوند دے ہاتھ اندر دے کے آندی ہے سر دے ازائیاں میرا تیرے بغیر گزارا کوئی نہیں اللہ دی رضا لیجے کوئی غلطی ہو گئی ہے تے میں نو معاف کر دے میں نو معاف کر دے جب تک تو معاف نہیں کرے گا میں اتنی دیر تک آرام نہیں کران گی خدا دی قسم میں گپ نہیں ہے نبی پاک دی حدیث ہے آقا فرماندے نے جیڑی بی بی جندے تین دا خاون ناراض ہے اے پہل کر کے خاون دے ہاتھ اندر اپنا ہاتھ دے کے معافی مانگ لیندی ہے انج دی بی بی واسطے اللہ پاک نے جنت تیار کر دیتی ہے انج دی بی بی جنت اندر جائے گی اور ایک زنانی جدوں جنتانو جاوے گی 17 ہوراں اتے حکم چلاوے گی خیر پاک دور چلے گی میں عرض کرنا چاہنا اللہ کرے بی بیاں نو رب نیک عمل کرن دی اچھے اعمال کرن دی توفیق دے آمین کو کہہ دے آمین نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دیاں کل 11 بیویاں نے بھئی آقا وقت 9 رہیاں میرے آقا دی زندگی اندر 2 فوت ہو گئیاں مکے اندر سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ مدینے اندر سیدہ زینب رضی اللہ تعالی عنہ آقا دیاں کل 4 بیٹیاں میں بات تک توڑنا چاہنا فرمایا وَبَنَاتِ کا قرآن کہہ رہے ہیں حضور دیاں کل 4 بیٹیاں وَبَنَاتِ کا وَنِسَائِ الْمُؤْمِنِينَ حضور دیاں بیٹیاں کنیاں نے بولو 4 والے باتوں کے جواب دیو کنیاں ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ماں کا تو آنکھوں سورہ کی سمجھان دیئے کہ کہا ہے نا آؤں دیئے تے بات آنکھوں سبحان اللہ ایک نہیں 4 ایک نہیں 4 دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہن بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہن عثمان سائندہ دوہرا دمادے عثمان سائندہ دوہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولادے اور سڑی بلی بدی ابلیس دی اولادے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہن بیویاں غنی عثمان دیاں سونے نبی دیاں ہن اگلا جملہ بڑا کمال ادھر میری طرف دیکھو سمجھ آئے تو سبحان اللہ کے آجے زینب ابو لاس فاطمہ علی نو زینب ابو لاس فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو زینب ابو لاس فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دی
دیا ہن بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہن حضرات نبی پاک دیا 4 بیٹیاں دا مختصر تعارف ہو گیا سیدہ زینب رضی اللہ تعالیٰ سن 8 ہجری اندر فوت ہوئیاں 8 ہجری اندر فوت ہوئیاں سیدہ رقیہ 2 ہجری اندر فوت ہوئیاں تے سیدہ ام کلثوم 9 ہجری اندر فوت ہوئیاں نے آپ دی چوتھی بیٹی سیدہ فاطمہ یہ میرے آقا دی وفات دے موقع تے زندہ ہے سید نبی پاک دے بعد 6 ماہ زندہ رہی بعد اندر فوت ہو گئیاں سیدہ فاطمہ کون جنہوں ام الحسنین کیا جاندہ رضی اللہ تعالیٰ عنہ حسنین دی امہ جان فاطمہ علی جو مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ فاطمہ جنتی عورتان دی سردار فاطمہ نبی پاک دی لخت جگر تے نور نظر فاطمہ آقا فرمایا کر دے فاطمہ بذاتم منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ میرے جسم دا حصہ فاطمہ میرے دل دا ٹکڑا ہے رضی اللہ تعالیٰ عنہ جنہیں فاطمہ نو تکلیف پہنچائی آقا فرماتے نے گویا کہ انہیں میں نو تکلیف پہنچائی سیدہ فاطمہ کون نے ایک دو جملے کا لگے توڑا چندانا فاطمہ حسنین دی امائے بار والے بھی کہو سبحان اللہ سارے رل مل کے بانچو کے کہو سبحان اللہ جیدانا فاطمہ حسنین دی امائے جو رحمت بچھائے حسنین دی امائے میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ادھر میری طرف دیکھو میرا دین ہے محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان بھی لوگوں خود جان ہے محمد خود جان ہے محمد جو محمد جیڑی جائے محمد چھیڑی جائے حسنین دی امائے جیدانا فاطمہ رضی اللہ تعالیٰ جیدانا فاطمہ حسنین دی امائے ہر ایک نشان پڑے پلہ ادھر دیکھو ہر ایک نشان پڑے زہرا دا پاک پلہ پردانشی جو ہے اونا عورتان دی بلہ اونا عورتان دی بلہ جو امیر کاروائے جو امیر کاروائے حسنین دی امائے جیدانا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ دے رشتے واسطے آئے ادھر میری طرف ایک یہ گل سنیا جے ایک روایت اندر ہوندہ نبی پاک نے گل شروع کی تھی دوجی روایت اندر میرے آقا علیہ السلام علی نے کہا یا نبی پاک نے خود پوچھے علی کیویں آئے انج لگتا ہے جی میں فاطمہ دا نکاح کرنا چاہتا ہے رضی اللہ تعالیٰ عنہ علی پاک فرماتے نے جی سوڑے ہو آقا فرماتے نے علی اہلاً و سہلاً مرحبا میں تینوں جلدی مشورہ کر کے دس دیا گا تو ذرا میری گفتگو میرے آن دا انتظار کر پیٹ کر آقا فرماتے نے میں تینوں جلدی جواب دینا میرے آقا علیہ السلام خوش ہو رہے حضرت علی پاک اٹھ کے طور پہ حضرات بعد روایات اندر ہوں میں ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما نے حضرت علی
پاک نو بھیجیا سی. ابو بکر عمر پوچھتے نے علی کی بنیا؟ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نبی پاک نے خوشی دا اظہار کیتا. آقا فرماندے نے اہلن و سہلن مرحبا. صحابہ آندے نے علی انج لگدا ہی جویں نبی پاک جلدی اپنی بیٹی دا نکاح تیرے نال کر دیں گے. صحابہ خوش ہو رہے نے. نبی پاک اٹھ کے سیدہ فاطمہ کو چلے گئے. آقا فرماتے نے بیٹی فاطمہ کاش تیری اماں خدیجہ زندہ ہوندی آپ ہی ساریاں ڈیوٹیاں سام لیندی. بیٹیے تیرا ابا تیری امی والیاں ڈیوٹیاں بھی خود ہی دے رہے ہیں. تیری اماں خدیجہ جو کوئی نہیں علی تیرے رشتے واسطے آیا ہے. میں نے بول کے دس تیری کی مرضی ہے. سیدہ فاطمہ خاموش ہو گئیاں. بیٹیاں والے ہو دھیاں والے ہو. نبی پاک نے بیٹی فاطمہ دی خاموشی اور رضامندی جانیا اور قانون بنایا ہے. بالغہ عاقلہ بیٹی کو پوچھا جائے دھیے فلاں جگہ تیری شادی کرنا چاہنے ہیں, بیٹی ہاں کہہ دے ٹھیک ہے. بیٹی خاموش رہے تد بھی رضامندی جگہ دے پیر میں بیٹی فاطمہ دی خاموشی نو رضامندی جان دیا. علی پاک کو پیغام دیتا فلاں دن برات لے کے آ جائی. برات دے نال ابو بکر عمر آئے. انج سمجھو خرچہ حضرت عثمان دا شادی پیر علی دی رضی اللہ تعالیٰ عنہ. خدا دی قسم سالاں دے سال لگا کے جڑیاں تو صحابہ دے خلاف کتاباں لکھیاں نے ایک جملے تو قربان کر دیا. رحماء بینہم رحماء بینہم. لڑائیاں لوگاں پائیاں نے صحابہ دا آپس اندر پیار ہے آپس اندر محبت. کیوں قرآن کہہ رہا رحماء بینہم. ادھر کیے میرے آقا کرے آئے اپنی بیویاں ازواج مطہرات نو جمع کیتا ہے. نبی پاک فرماندے نے انج کرو فاطمہ دی تیاری کرواؤ نکاح علی پاک نہ کر کے الوداع کرنا توڑنا ہے. سیدہ فاطمہ دی تیاری کی کروانی ہے. نوجوانوں بابیو میری ماؤ بہنوں بیٹیوں تساں بھی سنو سپیشل مہنگا تے لہنگا سوٹ نہیں منگوایا گیا. کوئی پرانا کپڑیاں دا جوڑا تو کے دوبارہ پہنا دیتا جاتا ہے. سیدہ فاطمہ دا نکاح خود نبی پاک نے پڑھایا. علی پاک نال ودا کر دینے پہ ہر بندے تے ٹائم آیا کئیاں تے آ گیا کئیاں تے آن والا. لوگوں جیڑی بیٹی جم کے جوان ماپیاں دے بیڑے ویراں دے بیڑے اندر ہوئی ہے جب رخصت کیتا جائے کتے ماں جمے ویر رو رہے ہوندے نے کتے ماں رو رہی کتے ابا رو رہے ہیں کتے بہناں سہیلیاں رو رہی ہوندیاں نے. سیدہ فاطمہ نال ودا کیتا جا رہا ہے. ام سلمہ ام المومنین رضی اللہ تعالیٰ عنہا آندیاں نے بیٹی فاطمہ کاش اج تیری اماں خدیجہ زندہ ہوندی اپنے ہاتھاں نال الوداع کر دی اپنے ہاتھاں نال الوداع کر دی. کاش تیری ماں خدیجہ اج زندہ ہوندی. اتنی گل کرن دی دیر تے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے با خدیجہ خدیجہ اسی ام سلمہ کس موڑ تے خدیجہ نو یاد کروا دیتا. میں نو اکثر خدیجہ کیا کرتی سونے ہوئے جو لگتا ہے چھوٹی بیٹی فاطمہ دی شادی دے موقع تے جویں میں دنیا ہی چھڈ جانا ہے. سیال کوٹ والے ہو بیمار ماپے مجبور ماپے بڑے ماں باپ اکثر کہندے نے اس میرے پتر دی جلدی شادی کر دے ہو اس میری بیٹی دے جلدی ہاتھ پیلے کر دیو. کیوں زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے بے وفائی ہو جائے. اے سنیا جذرا دھیان نال کدے اے وی بہ کے سوچائی باقی کتنی زندگی رہ گئی ہے. او انج لتا یار جمائیاں نے نالے بڑنا خوب سجایا نے نالے لتا یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے. کدے اے بھی بہ کے
سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے. کل من علیہا فان والی گل سیم تیرے تو لے گئی ہے. میرے پاک پیغمبر فرماندے نے خدیجہ اکثر میں نو گلاں کریا کر دی. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا سیدہ فاطمہ اپنی ماں دی جدائی اندر رو رہیاں نے, امی دی جدائی اندر رو رہیاں. میرے آقا اپنی بیٹی نو حوصلہ دے رہے. میں دعا کرنا چاہنا جنہاں دے ماں باپ تر گئے اللہ پاک آخرت دیاں منزلاں آسان کرے. جنہاں دے ماپے بیمار نے رب تندرستی دے وے آمین کہو. جنہاں دی امی ٹر گئی اللہ پاک قبر نو جنت دا باغ اور باغیچہ بنائے آمین کہو. جے ٹر گئی ہے قبر اندر ویر ماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی. جے ٹر گئی ہے قبر اندر ویر ماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی. دیکھو جی مٹھی تے ٹھنڈی کتے بھی چھاں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی. جدو دنیا ستائے گی تینوں مایا آئے گی. جدو دنیا ستائے گی تینوں مایا آئے گی. تو قبر تے بہ روئے گا اگوں پھر ہاں نہیں لبنی اور ویر ماں نہیں لبنی. تو روئے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا. تو روئے گا ستاوے گا جے دل ماندہ دکھاوے گا. لما تو سر چھپاون لئی کدھر بیچھاں نہیں لبنی اور ویر ماں نہیں لبنی. جب ٹر گئی ہے قبر اندر چلے ماں نہیں لبنی اور پیارے ماں نہیں لبنی. میرے آقا نے بیٹی فاطمہ نو حوصلہ دیتا, فرمایا چل بیٹی تساں چلو تے میں ہونے آ رہا. علی جی تساں اپنے گھرے پہنچو میں ہونے آ رہا رضی اللہ تعالیٰ عنہ. کچھ دیر گزری آمینہ دلال اپنی بیٹی فاطمہ دے کرے تشریف لے آئے. آقا فرماندے نے علی میں نو تھوڑا کو پانی دے دے ہو. آپ کو پانی دے دیتا گیا تے جگہ دے پیر نے وضو فرمایا. وضو کر کے میرے آقا نے کلی کی تھی. جب پانی دے چھنٹے حضرت علی پاک دے جسم تے مارے, تھوڑے کو پانی دے چھنٹے سیدہ فاطمہ دے جسم تے مارے. آقا فرماندے نے میرے اللہ اس جوڑی اندر برکت عطا فرما, انہاں دی اولاد نو شیطان دے شر تو بچاوی. یہ در دعاواں کیتیاں میرے آقا ادھر بندے نے حضرت اسماء بنت امیس نظر آئیاں رضی اللہ تعالی عنہا. آقا فرماندے نے اسماء کیا تو اسماء بنت امیس فرماندیاں نے جی سونیو. آقا فرماندے نے تو کیویں آئی ہے؟ نبی پاک نو نبی پاک دی صحابیہ اسماء دی سونیو جدو نئی نویلی دلہن اپنے میکیاں دا کر چھڑ کے پہلے دن خاون دے نال سسرال جاندی ہے. اس دلہن دے نال ایک عورت میکیاں والے پاس جایا کر دی کیوں؟ اٹھے کسی چیز دی ضرورت ہے انہوں مہیا کر دیتی جائے. میں فاطمہ دی مدد واسطے آئی ہوں. میرے آقا دا دل پھس پیا. آقا فرما دے میرے اللہ اسماء تیرا زی
راضی ہو جا، آسمان تے راضی ہو جا۔ نبی پاک واپسی تشریف لے آئے، دوجے دن پھر آئے، بیٹی فاطمہ دا متھا چوم لیا، پھر میرے آقا تیجے دن پھر آئے، چوتھے دن بیٹی نوں ملن پھر آئے۔ آقا فرماندے نے بیٹی فاطمہ دھیے تیرے بغیر میرا جی نہیں لگدا، میرا دل نہیں لگدا، مینوں موج آئیے، مینوں تیرے بغیر اداس آئیے، بیٹیے تیرے بغیر میرا دل نہیں لگدا۔ حضرات بیٹیاں کرے رکھن والیاں شہر نہیں ہے، بیٹیاں مانتا، بیٹیاں پردیساں میں دعا کرو اللہ بیٹیاں دے نصیب اور مقدر اچھے بنائے، آمین کو۔ جڑے بیٹیاں دی وجہ نال پریشان نے اللہ پریشانیاں دور فرمائے۔ دو تین جملے سن لو۔ اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں، اعزاز تے عزت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں، ماں نال وفا کردیاں نے بابا لی دعاواں کردیاں نے۔ ایک واقعہ میں فیس بک تے دیکھے ہے، حضرات ایک بندہ دو بچیاں نال یسو پنجو کھیلدا پیا، اے باپ 6-7 سال دا منڈا 5-6 سال دی بیٹی ہے، یسو پنجو کھیلدیاں کھیلدیاں ابو دی مار کھان دی واری آئی، اینجے پتر دے سامنے ہاتھ بننے، بیٹے نے پولیاں پولیاں ایک دو چپیڑا ابو نو لائیاں محبت نال، اسے باپ نے بیٹی سامنے ہاتھ بننے، دیاں والے ہو خدا دی قسم میں بیٹی نے ہاتھ چکیا، اپنے بابا نو تھپڑ نہیں ماریا، چپیڑ نہیں ماری، ہاتھ چکیا، اپنے ابو دے ہتھاں تے ہاتھ رکھ کے ہتھاں نو پکڑ کے چومن لگ پئی۔ ایتھے بس نہیں، بیٹی اٹھ کے کھڑی ہو جاندی ہے، ابو دے گلے اندر باواں پائیاں تے چومنا شروع کر دیندی ہے، بوسے دینے شروع کر دیندی ہے۔ حضرات ہے بیٹیاں رحمتاں نے، یہ بیٹیاں مانتا نے، اس لیے کہنا چاہنا ماں نال وفا کر دیا نے بابا لی دعا کر دیا نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اور اگلی گل سنیا جذرات نال، اچھی ویڑے وچ کھنگ دیاں نہیں، اچھی ویڑے وچ کھنگ دیاں نہیں، شرمندہ بوا لنگ دیاں نہیں، تصویر شرافت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، نا شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا۔ اور ویریو نکی نکی گل تے بہنا ناراض نہ ہویا کرو، نکی نکی گل تے بہنا تے ظلم نہ کرو، پائی کاٹ نہ کریا کرو، شالا بچھڑن نہ ویر اے نہ بہناں دے تے بہناں نہ ہون مانیاں، جنا بہناں دے ویر کوئی نہیں اونا دنیا تے کی لینا، نہ شکوا کرن تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا، ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ جب ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے، جب ڈولی وچ بیٹھ کے جاندیاں نے، ویڑا سنجا
ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے نبی پاک فرماندے نے بیٹی فاطمہ میرا تیرے بغیر جی نہیں لگدا اداس ہو جانا مینوں منہ جا جاندی ہے بیٹی روزانہ آیا بھی نہیں جاندا تیرے بغیر رہیا بھی نہیں جاندا بیٹی فاطمہ دی ابا جان تواڈے گھر دے مقام دے قریب ایک تواڈا صحابی ہے جس دا نام حارثہ بن نعمان ہے اودے کافی مکان نے اونوں آکھو ایک مکان سانو خالی کر دے اسی تواڈے قریب آ جانے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے بیٹی فاطمہ انہیں اگے بھی اللہ دے راہ اندر بہت کچھ خرچ کیتا ہے میرا جی نہیں کرتا بار بار ایک نو گواں اس پروانے نو پتہ لگا دوڑ کے نبی پاک دے کول آئے آندے نے سنیو کیویں دیاں گلاں کردے پئے ہو اے محبوبہ خدا دی قسم میرا او مال جیڑا تواڈے کم آ جائے اودے نالوں بہتر ہے جیڑا میرے اپنے کم آئے انہیں ایک مکان خالی کروایا نبی پاک دی بیٹی فاطمہ نو حضور دے گوان اندر لے آندا حضرات گل سنیا جے سن 3 ہجری اندر نبی پاک دی بیٹی فاطمہ نو رب نے بیٹا دیتا حضرت علی نو رب نے بیٹا دیتا نبی پاک نے خود دا نام حسن رکھیا آنکھو رضی اللہ تعالیٰ 4 ہجری اندر دوسرا بیٹا نبی پاک نے دا نام حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالیٰ حضرات میری طرف دیکھیا جے ایک روایت اندر ہوندا تیجا بیٹا بھی دیتا ان دا نام موسن ہے موسن بچپن اندر فوت ہو جاندا پھر 3 بیٹیاں ایک دا نام ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ ایک دا نام سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ تیسری بیٹی دا نام رقیہ بچپن اندر فوت ہو گئی موسم بھی بچپن اندر فوت ہو گیا نبی پاک کی بیٹی فاطمہ دے 2 بیٹے 2 بیٹیاں نے حضرات جوان بھی ہوئی ہیں شادی بھی ہوئی اگے پھر نسل بھی چلی یہ گل سنیا جی ادھر میری طرف دیکھو حضرت حسین آنکھو رضی اللہ کربلا والے ہر دل دی دھڑکن سیدنا امام حسین آنکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ اہل بیت دا شہزادہ جنتی نوجوانہ دا سردار رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی جب تسی تھک گئے ہو تے بس کر دینے کو سبحان اللہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا گوڑے چھڑ کے کہو سبحان اللہ جتنی اچھی کہو گے اتنی تھوڑی میں جلدی جان چھڑا گا کہو سبحان اللہ حسین گودے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا اہل بیت سونا او جی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی سونے دی اجے بھی پوچھنے حسین کی اور صبر بھی جس تے ناز کردہ صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین
نہیں کوئی صابر حسین ورگا، سب کچھ لٹا کے نہ کیتا سی، اجے بھی پوچھ رہے حسین کی، رسول نانا بابا علی، اجے بھی پوچھ رہے حسین کی، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت